پاکستان دے وچ ہر سیاسی جماعت نوں آپدا اقتدار بڑا عزیز ہے۔ ہر سیاسی جماعت چاہندی ہے کہ پاکستان دے وچ امن ہووے، شانتی ہووے اور عوام دی فلاح و بہبود واسطے کم ہون، پاکستان دے وچ رہن والے نوجوان محفوظ رہن۔ لیکن سمجھوں باہر ہے، جو گلاں باہر نکلدیاں نیں، دل خون دے آنسو روندا ہے۔ اج جیہڑا واقعہ میں پروگرام دے اس حصے وچ شامل کرن لگی ہاں، اوہ کراچی توں ہے۔ اور کراچی بڑا، کی ناں لیندے نیں، رولا پاندا ہے کہ ہم تو سب چیزوں سے پاک صاف ہیں نا، ساڈے وچ تاں کوئی خامی ہے ہی نہیں ہیگی۔ کراچی دے وچ میر رضا ہلاکت کیس جیہڑا ہے، ایہنے سندھ دے پورے سسٹم نوں ہلا کے رکھیا ہویا ہے۔ پہلے اوہ کوکین کوئین جیہڑی ہیگی سی پنکی، اوہ سسٹم اوہنے ہلا دتا سی۔ ہن اس کیس نے اس سسٹم نوں ہلا دتا ہے۔ نوجوان تاجر میر رضا دے سفاکانہ قتل نے پورے ملک نوں جھنجھوڑ کے رکھ دتا ہے۔ اور جناب والا، ایہہ صرف اک نوجوان دی موت دا قصہ نہیں ہے، ایہہ پورے نظام دا سمجھو خلاصہ ہے۔ تسی کی سمجھدے ہیں کہ کی ایہہ بس اک سادہ جیہا کیس ہے؟ اس طرح دے واقعات رپورٹ ہوندے رہندے ہیں؟ کون سا کوئی بڑی چیز ہو گئی ہے بھئی اس میں؟ ایہہ اس نوجوان دے خون نوں چھپاؤن واسطے قانون دے رکھوالیاں نے دو الگ الگ کہانیاں بنائیاں نیں۔ ایہناں دا ہور کوئی کم نہیں، ایہہ کہانیاں بناؤن دے وچ بڑے ماہر نیں۔ ایہہ آن دا سپاٹ وی کہانی بنا لین گے۔ کی ایہہ صرف اک اتفاقی واقعہ سی یا ایہدے پچھے چھپے ہوئے خونخوار جیہڑے درندے نیں، اوہناں نوں بچاؤن واسطے حکمراناں دا تیار کردہ اک جیہڑا ڈرامہ ہے، ایہہ اوہ ہے؟ اور الگ الگ ایپیسوڈ بھی بنائی ہوندی ہے کہ اگر یہ ایپیسوڈ فلاپ ہو گیا تو دوسرا ہو جائے گا، اور اگر دوسرا فلاپ ہو گیا تو پھر ہم تیسری کہانی گھڑ لیں گے۔ ایہناں نے تیار کیتے ہوندے اپنے تن تن ایپیسوڈز۔ ایہہ ڈرامہ ہے؟ کی اوتھے کرائم سین دے اتے صرف اک ڈیڈ باڈی سی یا نوجوان دی شناخت اور پہچان تک نوں ہمیشہ واسطے مٹاؤن واسطے اک مذموم جیہی کوشش کیتی گئی ہے؟ شروع دن توں ہی اس سفاکانہ اور منصوبہ بند قتل نوں بہت ہی بے بسی اور ڈھٹھائی دے نال خودکشی دا نام دتا گیا۔ اک تاں فوراً توں پہلے خودکشی، اگر کسے نے خودکشی کیتی وی ہووے، تاں وی پولیس ایہنوں خودکشی نہیں کنسیڈر کردی۔ اوہ کہندی، نہیں، اسی پوری تحقیق کراں گے۔ لیکن ایہہ فوراً خودکشی دا ناں دے دیندے نیں۔ پہلے توں اس سفاکانہ قتل نوں جیہڑا نا اوہ بڑے بے حسی دے نال خودکشی دا نام دتا گیا اور اک جگر دے ٹکڑے نوں مار کے کہہ دتا کہ اوہنے آپدے آپ نوں گولی مار لئی۔ ظالماں نے فائل جیہڑی اوہ کیتی اس طرح بند تے چلو جی، کم ہو گیا ختم۔ یعنی سب کچھ ختم، تحقیق پوری ہو گئی ہے۔ لیکن جدوں سچ دا سورج نکلدا ہے نا، تے اوہ اس نظام دی جیہڑی حقیقت ہے، دنیا دے سامنے لیا دیندا ہے، جو کہ اوہنے لیا دتی۔ دوسری پوسٹ مارٹم رپورٹ دی جیہڑی ہیگی ہے، اوہدی ابتدائی رپورٹ اگر تسی دیکھو تاں سنن والے دے جیہڑے رونگٹے نیں، اوہ کھڑے ہو جاندے آ۔ گولی سامنے توں نہیں لگی، پچھے توں گولی لگی ہے اور اوہدے معصوم جسم نوں وحشیانہ تشدد دا نشانہ بنایا گیا۔ نکی جیہی جان اس بچے دی، نوجوان ہے اوہ۔ اوہدیاں جیہڑیاں پسلیاں نیں، اوہ ٹٹیاں ہوئیاں۔ سر اور چہرے دے اتے جیہڑے زخم نیں، اوہ ملے نیں۔ جسم دے اتے تشدد کیتا گیا ہے، جسم دے اتے سیاہ اور نیلے نشانات جیہڑے نیں، اوہ موجود نیں اور ایہنوں خودکشی دا نام دتا گیا۔ آخر ایہہ کیہدے اشارے دے اتے اینا اک لہو لوہان جیہڑی لاش ہیگی ہے، اوہنوں کداں کوئی خودکشی دا نام دے سکدا ہے؟ ایہہ کیہڑا ضمیر فروش ڈاکٹر سی جنہے ایہنوں جیہڑا نا اوہ اس قتل نوں خودکشی دا نام دتا ہے؟ چند پیسیاں پچھے ڈاکٹر وک جاندے آ۔ اک پوسٹ مارٹم رپورٹ جیہدے وچ نوجوان دے اتے اینا تشدد ہویا ہے تے تسی کداں لکھ سکدے آ بھئی خودکشی ہے؟ پولیس سرجن دے تمام 14 سوالات دے جوابات اوہ وی لبھ گئے نیں۔ گزشتہ جیہڑی قبر کشائی کیتی گئی ہے، اوہ قبر توں نوجوان دی جیہڑی لاش ہے، اوہ دوبارہ کڈھی گئی ہے۔ ابتدائی تفتیش دے مطابق 17 نمونے حاصل کیتے گئے نیں۔ ڈی این اے واسطے چار سیمپل اوہ بھیجے گئے نیں۔ باقی تمام جیہڑے نمونے نیں، اوہ کیمیکل ٹیسٹ واسطے محفوظ کر لئے۔ جیہڑے اوہ بڈھے ماں پیو نیں، اوہناں دے نمونے وی لئے گئے ہے تاکہ آپدے بچے دا ڈی این اے اوہ اوہناں دا میچ کیتا جا سکے۔ مطلب، کسے ماں پیو واسطے ایہہ بہت وڈے دکھ توں گھٹ گل نہیں ہوندی۔ اوہناں واسطے ایہہ اس توں وڈا کوئی دکھ نہیں ہو سکدا کہ آپدے ہی پتر دی جیہڑی لاش اے اوہ ثابت کرن واسطے اوہناں نوں ڈی این اے دا سہارا لینا پوے۔ ایہہ نتائج جیہڑے نیں اوہ 3 توں 4 دن دے وچ آ جان گے۔ تمام سیمپل جیہڑے نیں اوہ جامعہ کراچی جیہڑی لیب اے اوتھے بھیجے جا رہے نیں، جدکہ عوام جیہڑی اے اوہدا غصہ سڑکاں دے اتے آ گیا۔ تاں چند پولیس افسران نوں آکھیا جی معطل کر دتا اے۔ چند افسران نوں معطل کر کے تے ملبے نوں صاف کرن دی کوشش کیتی گئی اے۔ اچھا، ایہہ سمجھدے آ کہ بھئی ایہہ عوام اوہی عوام اے جیہنوں پچھلے 60-70 سال توں جیہڑا چونا اے، جیہڑا برش اے نا، اوسے برش دے نال ہن لاندے آ، چونا لائی جاندے اوہناں نوں۔ اوہ نہیں بندی ہن بے وقوف۔ اوہ کہندی اے کہ بھئی ایویں بہت ہویا اے، کئی دفعہ معطل کیتا اے۔ کی معطل کرنا ایہہ انصاف دے مترادف اے؟ ڈی ایس پی اور ایس ایچ او نوں معطل کیتا گیا، ایڈیشنل I جی نے ایس ڈی پی او نوں ہٹا دتا اے۔ لیکن ایہہ اوہی گل اے کہ چند معطلیاں ایہہ اوس ماں نوں اوہدا پتر واپس دے سکدیاں؟ کی ایہہ نوکریاں بچان دا جیہڑا کھیڈ اے، ایہہ عوام دا غصہ ٹھنڈا کرے گا؟ پورا پوسٹ مارٹم دا جیہڑا نظام اے نا، اوہ کٹہرے دے وچ کھڑا اے۔ پولیس تفتیش دے اتے شکوک و شبہات گہرے ہوندے پئے اے۔ متنازعہ پوسٹ مارٹم ایہہ کیہدے حکم دے اتے ہویا اے، کنھے کرایا اے، پہلے ایہہ تاں لبھو۔ ویسے وچوں وچ میں تہانوں ایہہ چیز کہہ دیواں کہ ایہہ سارا پتہ اے پولیس والیاں نوں، کیونکہ پولیس والے کہندے آ کہ جی ساڈی اکھ توں کوئی بندہ بچ ہی نہیں سکدا۔ پولیس والے اپنے آپ نوں بڑا سیانا سمجھدے آ نا، تے پولیس والے کیہدے کہن تے سارا کجھ کردے آ؟ کس طاقتور گناہگار نوں جیہڑا نا اوہ بچاؤن واسطے ایہہ سارا جیہڑا تماشا اوہ کیتا جا رہیا کہ بس ایہہ گناہگار بچ جاوے اور کیس نوں رفو چکر کر دئیے؟ میر رضا دے والد جس گیسٹ ہاؤس دا نام لے کے روندے پئے نیں تے اوہدے مالک نوں ہجے تک گرفتار کیوں نہیں کیتا گیا؟ پولیس دی ایہہ پراسرار جیہڑی خاموشی اے، ایہہ بہت کجھ ظاہر کردی اے۔ اگر اوتھے کسے نوں جیہڑا نا اوہ اٹھایا گیا اے تاں اوہنوں فیر میڈیا دے سامنے کیوں نہیں لے کے آندے کہ بھئی اسیں فلاں بندہ پھڑیا اے تے لے کے آؤ نا میڈیا دے سامنے؟ میر رضا دی ہلاکت نوں خودکشی ثابت کرن دی اینی بے چینی کیوں اے؟ کیوں سی ایہہ بے چینی، جدوں سارے سائنسی اور طبی شواہد واضح طور تے کہندے پئے آ کہ ایہہ اک قتل اے؟ تاں فیر شروعات دے وچ تفتیش کیہدے اشارے دے اتے چلائی گئی اے؟ ایہہ جیہڑے چلان بھردے نیں، آپ ہی بنا دیندے نیں، ایہہ تھانے دے وچ بہہ کے نا آپ ہی لکھ دیندے نیں۔ اچھا، آپ ہی وقوعہ لکھ دیندے سارا کہ ایسے یہ چیز ہوئی تھی، ایسے یہ چیز ہوئی تھی۔ میں کئی دفعہ اپنے پروگرامز دے وچ کہیا اے، جیہڑا ایہہ نظام دی آپاں تبدیلی دی گل کردے آں نا پورے پاکستان دے وچ، تسیں اک واری صرف محکمہ قانون ٹھیک کر کے ویکھ لو، اور خاص کر کے اپنا جیہڑا ایہہ پولیس دا محکمہ اے نا، جیہڑا پولیس دا محکمہ، پورے پاکستان دی جیہڑی پولیس اے، ایہہ ٹھیک کر کے ویکھو، تسیں آپ دیکھنا کہ کنے پرابلمز جیہڑے نیں اوہ تہانوں سالو ہوندے ہوئے نظر آن گے۔ بہرحال، والدین جیہڑے نیں اوہ پہلے دن توں رو رو کے دہائیاں دیندے رہے کہ ساڈے پتر نوں ماریا گیا، لیکن اوہناں دا غم جیہڑا نا اوہ ونڈن دی بجائے مقتول دی کیتی کردار کشی، لیکن اوہدی ذات اور اوہدے کاروباری معاملات دے اتے چکڑ سٹیا۔ آخر اس خون دے پچھے کیہڑا ایسا وڈا نام اے جیہنوں چھپاؤن دی کوشش ہوندی پئی اے؟ ویسے کی نام نے، جیہڑا شروع چ میں اوہ کوکین کوئین عرف پنکی، پنکی جیہڑی اے نا، اوہدے پچھے پتہ نہیں کیہڑا نام سی۔ اوہ پنکی ہن منظر عام توں ہی غائب ہوئی پئی اے۔ جیہڑی دندناندی ہوئی پھردی پئی سی، اوہ کیس کدھر گیا؟ کی ہویا؟ کی ایہہ کیس we اسے طرح بند؟ حیرت والی گل اے کہ کراچی دے سرکاری ہسپتالاں دے جیہڑے ایم ایل او نیں، اوہ کیہدی جیب وچ ہیگے نیں؟ غلط رپورٹ بناؤن والے جیہڑے جلاد ڈاکٹرز نیں، ایہناں نوں جیلاں وچ کیوں نہیں بند کردے؟ سمجھوں باہر اے۔ ویسے ایہہ جیہڑے ڈاکٹرز نیں نا، ایہہ تہانوں پتہ ہی اے کہ بھئی ایہہ ڈاکٹر نیں یا کی نیں۔ سب توں وڈا گناہ جیہڑا ہیگا نا، اوہ میڈیکل بورڈ دا سی، جو کہ رات دے نھیرے دے وچ راتوں رات بدل دتا گیا۔ ایہہ کیہڑا شاطر دماغ سی جیہنے اس نھیرے دا فائدہ چک کے بورڈ ہی بدل دتا؟ ایہہ کیہڑا اینا سیانا بندہ بیٹھا اے ویسے؟ کئی دناں تک پولیس جیہڑی اے اوہ جائے وقوع دے اتوں گولی لبھدی رہی، کوئی گولی نہیں لبھدی پئی ایہناں نوں۔ اور فیر یکا یک جیہڑا اے اوہ آئی جی سندھ دا بیان آندا اے کہ جی وہ کیس جو ہے نا وہ حل ہو گیا ہے، اور معجزاتی طور پر گولی وی لبھ جاندی اے۔ مطلب کہ ایہہ جیہڑا ایہہ نمک اے نا، ایہہ عوام دے زخماں تے چھڑکدے نہیں بلکہ ملدے آ اوتھے زخم دے اتے، تاکہ عوام ہور تڑفے اور اس کیس the رخ جیہڑا ہے نا اوہ موڑن واسطے پنج رکنی کمیٹی تشکیل دے دتی جاندی ہے۔ ڈی I جی عامر فاروقی دی سربراہی دے وچ ایہہ کمیٹی کم کرے گی، جیہدے وچ ایس ایس پی علی رضا، ایس پی قیصر خان، ایس پی انعم تجمل اور ایس I او چوہدری غضنفر شامل نیں۔ لیکن ایتھے سوال ایہہ ہے کہ بھئی ایہہ جیہڑی نویں ٹیم ہے، ایہہ اس پیو نوں انصاف دے سکے گی؟ اس ٹیم نوں پہلے توں ہی جیہڑی کیتی ہے نا ایہناں نے، جیہڑی سازش کیتی ہے اک تفتیش دے وچ، پہلے تاں اس ٹیم نوں اوہدا آڈٹ کرنا پئے گا۔ نویں ٹیم جیہڑی ہے اوہ ایہناں ڈاکٹراں نوں گریبان توں پھڑے گی جنہاں نے پہلا پوسٹ مارٹم کیتا سی۔ اوہناں توں پچھیا جائے گا کہ بھئی گولی جیہڑی ہے اوہ سینے توں داخل ہو کے فیر جیہڑا نا اوہ پٹھ وچوں باہر نکلی ہے، ایہہ کیہنے لکھیا جناب والا؟ ایہہ کیہدے کہن دے اتے لکھیا ہویا ہے؟ لیکن کی صرف ایہہ سوال پچھنا کافی ہوئے گا؟ اس نویں ٹیم نوں اک اک چیز دی، اک اک منٹ دی جیہڑی ٹائم لائن ہے، اوہ بنانی پئے گی کہ میر رضا آخری واری کیہدے نال ملیا، آخری واٹس ایپ میسج ایہہ کیہنوں بھیجیا، اوہ زندہ آخری واری کدوں دیکھیا گیا اور گولی کس لمحے چلی ہے اور جتھوں ایہہ لاش ملی ہے، کی واقعی اوتھے اوہدا دم گھوٹیا گیا سی؟ ایہہ داستان ایتھے ختم نہیں ہوندی۔ سابق ایس ایس پی نیاز احمد کھوسہ دا انکشاف ایداں دا ہے کہ تسی دل تے ہتھ ہی رکھ لو۔ اوہناں نے آکھیا کہ اس کیس they وچ خوفناک انجینئرنگ کیتی گئی ہے۔ اوہناں نے شک ظاہر کیتا ہے کہ قبر دے وچوں نکلن والی لاش میر رضا دی ہے ہی نہیں۔ فنگر پرنٹس مٹا دتے نیں اور چہرے دے اتے تیزاب پا کے اوہنوں مسخ کیتا گیا۔ اور اگر ایہہ گل سچی ہے تاں فیر انسانیت، میں کہنی آں کہ شرمسار ہو چکی ہے۔ سیاستدان وی ہن بیانات دیندے پئے نیں۔ فریال تالپور نے جوڈیشل کمیشن دے نال جیہڑا نا اوہ گل کیتی ہے، مگر مظلوم خاندان نے ایہنوں جیہڑا آکھیا کہ جی اسی نہیں مندے اس چیز نوں۔ اوہ بند کمریاں دی جیہڑی تفتیش ہے، اوہدے اتے اعتبار کرن نوں تیار ہی نہیں ہیگے۔ اوہ کہندے آ کہ ساڈے پتر the case media دے سامنے رکھیا جاوے۔ وفاقی وزیر خواجہ آصف نے وی پچھیا ہے کہ پوسٹ مارٹم دے اتے جیہڑا بورڈ ہے، اوہنوں بدلن والی نادیدہ طاقت جیہڑی ہے، اوہ آخر کیہندی ہے؟ اوہناں نے آکھیا کہ سوال ایہہ وی ہے کہ کون ہے میر رضا دے پوسٹ مارٹم بورڈ نوں بدلن دی پشت پناہی کردا پیا یا کیتی ہے؟ خواجہ آصف نے آکھیا کہ لگدا ہے کہ ابتدائی رپورٹ دے وچ سوالات جیہڑے ہیگے نیں، اوہناں دے جواب آندے پئے نیں۔ ہن سوال ایہہ وی ہے کہ کون پوسٹ مارٹم بورڈ نوں بدلن واسطے پشت پناہی کردا پیا سی یا ہن وی کردا پیا؟ خواجہ آصف نے شکوک و شبہات دا اظہار کردے ہوئے آکھیا ہے کہ کتے ایہہ نویں رپورٹ دے اتے تاں کوئی اثر انداز چیز نہیں ہوئے گی اور انصاف دے تقاضیاں نوں کون پورا کرے گا؟ ایہہ کیس جیہڑا ہے، اوہ صرف میر رضا دا نہیں ہے، ایہہ اس ملک دے ہر اس پتر دا ہے جیہدا خون سڑکاں دے اتے بے دردی نال بہا دتا جاندا ہے اور انصاف نوں پیسیاں دے وچ جیہڑا نا اوہ تولیا جاندا ہے۔ اگر اج میر رضا نوں انصاف نہ ملیا تے یاد رکھو، کل کسے نوں نہیں ملنا۔ اس ظالم اور سڑے ہوئے جیہڑا نظام ہے نا، ایہہ ہمیشہ اس چیز دا شکار رہے گا۔ کدوں تک مظلوماں دی جیہڑیاں لاشاں نیں، اوہدے اتے سیاست ہوندی رہے گی؟ کدوں تک ماں باپ آپدے جوان بچیاں دے جنازے چکدے رہن گے؟ ایہہ سوال بار بار پچھیا جا رہیا ہے، لیکن ہن اس ملک دا ہر شہری ایہدا جواب چاہندا ہے۔